الذي خلقنا وهدانا لدين الإسلام والصلاة والسلام على خير الأنام وعلى آله وصحبه الكرام أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نبی اللہ بآواز بلند پڑھیں الصلاۃ والسلام علیک یا خیر خلق اللہ وعلى آلك واصحابك يا نعمت اللہ اس راز سے واقف ہیں زمانے والے سارے زندہ ہیں محمد کے گھرانے والے مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آخر شبیر تیرا ذکر مٹانے والے اللہ کریم جل جلالہ وعما نوالہ وعظم شانہ واتم برہانہ دی بے شمار حمد و ثنا آقا نامدار حبیب پروردگار حامی بے کساں سید سروراں نیر تاباں سرنشین مہوشاں تتمہ دوراں سرخیل زہرہ جمالاں جلوہ صبح ازل نور ذات لم یزل باعث تکوین عالم فخر آدم و بنی آدم جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد معزز و محترم سامعین کرام ماہ محرم الحرام شریف تو لگ کے شہیدان کربلا دا او سفر نامہ او جہاد دین حق دی سرحداں دی پاسداری پاسبانی اس عنوان تے ساڑی گفتگو جاری و ساری ہے پچھلے جمعۃ المبارک تے اسی
ਪਹੁੰਚੇ ਸਾਂ ਕਿ ਜਦੋਂ ਉਹ ਕਾਫਿਲਾ ਅਸੀਰਾਨੇ ਕਰਬਲਾ ਦਾ ਦਿਮਸ਼ਕ ਦੇ ਕਰੀਬ ਪਹੁੰਚ ਗਿਆ। ਇਹ ਉਹ ਕਾਫਿਲਾ ਹੈ ਜਿਹੜਾ ਗਾਜ਼ੀਆਂ ਦਾ ਕਾਫਿਲਾ, ਫਾਤਹੀਨ ਕਰਬਲਾ ਦਾ ਕਾਫਿਲਾ, ਜਿਨ੍ਹਾਂ ਜੰਗ 'ਚ ਕਰਬਲਾ ਨੂੰ ਫਤਹ ਕੀਤਾ, ਇਹ ਉਹਨਾਂ ਦਾ ਕਾਫਿਲਾ ਹੈ, ਗਾਜ਼ੀਆਂ ਦਾ ਕਾਫਿਲਾ ਹੈ। ਔਰ ਇਸ ਮੁਬਾਰਕ ਸਫ਼ਰ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕੋ ਗਾਜ਼ੀ ਨੇ ਕਿ ਜਿਹੜੇ ਕੂਫਾ ਤੱਕ ਤੇ ਇਸ ਕਾਫਿਲੇ ਦੇ ਨਾਲ ਆਏ ਨੇ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹ ਦਿਮਸ਼ਕ ਤੱਕ ਨਹੀਂ ਆਏ। ਸ਼ਾਇਦ ਤੁਹਾਡੇ ਇਲਮ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ, ਹਜ਼ਰਤ ਸैयदना इमाम हसन पाक, इमाम हसन मुजतबा रदी अल्लाह ताला अन्हु, आप दे लखते जिगर ने, नाम उन्हां हसन मुसन्ना, नाम हसन है और मुसन्ना इस तो कहा जाता है कि दूसरा हसन, सानी हसन। आप शबाहत और शक्ल दे एतबार नाल हजरत सैयदना इमाम हसन मुजतबा दे बिल्कुल तस्वीर सन। ते हजरत इमाम हसन मुजतबा सर तो लैके सीने तक महबूब मुस्तफा करीम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम दी तस्वीर सन। ये हजरत हसन मुसन्ना बेटे हजरत इमाम हसन पाक दे ने और दमाद हजरत इमाम हुसैन पाक दे ने। हजरत सैयदना इमाम हुसैन पाक दी वड्डी बेटी हजरत फातिमा सुगरा रदी अल्लाह ताला अन्हा हजरत इमाम हसन मुसन्ना दे निकाह दे अंदर सन। और ये मुबारक जोड़ा ये भी करबला दे विच मौजूद सी। करबला दे मैदान दे अंदर इन्हां ने भी हिस्सा लिया। और हजरत फातिमा सुगरा आप दी बहुत बड़ी शान है। और हजरत इमाम हसन मुसन्ना 29 हिजरी नूं पैदा होए मदीना पाक च, रमजानुल मुबारक दा महीना। रमजानुल मुबारक दे महीने 12 रमजानुल मुबारक नूं आप मदीना पाक पैदा होए। हजरत इमाम हसन मुजतबा दे वड्डे तू छोटे बेटे दूसरे नंबर ते। और आप दी एक खसूसियत है कि 11 साल हजरत सैयदना मौला मुर्तज़ा सैयदना अली उल मुर्तज़ा करमल्लाहु ताला वजहुल करीम दी निस्बत भी मिली। हजरत शेरे खुदा दी गोद चाप खेलें। इस तो पिया दसना के बाद इन्हां दे अंदर सिर्फ ये वे कि करबला तू सिर्फ इमाम ज़ैनुल आबिदीन वापस आए। हजरत इमाम ज़ैनुल आबिदीन भी करबला दे गाजियां च ने, हजरत इमाम हसन मुसन्ना भी करबला दे गाजियां च ने। लेकिन वो लोग जिन्हां दा कमाई दा जरिया ही करबला है, उन्हां भी कदी इमाम हसन मुसन्ना दा जिक्र खैर नहीं कीता और गल दसी कदी नहीं। शायद ये उन्हां दा कोई अपना मफाद होएगा, लेकिन सुन्नी इस तो ही तो ज्यादा प्यारे लगते हैं कि इन्हां अपनी मर्जी अपनी वंड बनाई कोई नहीं, बल्कि जेड़ा जेड़ा भी अल्लाह ताला दा नेक बंदा है, जेड़ा जेड़ा भी हुजूर दी आल च सारियां नाल दिल तो प्यार कर दे और उन्हां दा जिक्र करना अपने आस्ते जरिया नजात बना दे। हजरत इमाम हसन मुसन्ना वो ने कि जिन्हां मदीना पाक दे अंदर हजरत सैयदना अली पाक दी 11 साल रफाकत मयसर आई। और उस तो बाद हजरत अली पाक दे जेड़े सदकात सन, जेड़ियां आपने चीज़ां वक्फ कीतियां सन, उन्हां दे मुतवली भी हजरत हसन मुसन्ना सन। यानी इंज हुंदा ना, बंदा कोई भी चीज़ बनवा दिंदा है, कुआं खुदवा दिंदा है, सराय बनवा दिंदा है, वक्फ कर दिंदा है कि मुसलमान इसनूं इस्तेमाल करन। उन्होंने उत्ते कोई बंदा होना चाहिए है जिहड़ा देखभाल करे। तो हजरत अली पाक दे सदकात उन्हां दी देखभाल हजरत हसन मुसन्ना दे सुपुर्द सी। बहुत अजीम शख्सियत ने आप भी
کہ حضرت امام حسن مجتبہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی جدوں شہادت ہو گئی تو حضرت امام حسین پاک سید الشہداء آپ دے نالی حضرت امام حسن دے بیٹے رہے کہ حضرت حسن مسنہ نو حضرت امام حسین اگے جدوں خواہش دا اظہار کیتا کہ میں شادی کرنا چاہنا حضور دی سنت نکاح کرنا چاہنا تو حضرت امام حسین پاک نے فرمایا کہ اے میرے بتیجے حسن میریاں بیٹیاں نے جیڑی تو منگے میں ادھر نکاح تیرے نال کر دیں. آپ شرم و حیا دا پیک کرنے کہ آپ نے پھر خاموشی اختیار کیتی تو امام حسین پاک انہوں نے اپنی بیٹی فاطمہ صغرا انہوں نے فاطمہ صغرا اس تو کہا جاندہ ہے کہ انہوں دی شکل حضرت سیدہ خاتون جنت نال باقی اولاد تو زیادہ مل دی سی. ادو حسن مسنہ نے نانا جان دی تصویر وہ بھی ہیں اور نال حضرت فاطمہ صغرا انہاں دی ایسی پاک جوڑی ہے کہ حسنی سعادات انہاں وچوں بھی چلیں اور انہاں جو ایک بیٹے پیدا ہوئے انہاں دا نام سی عبداللہ اور انہوں نے عبداللہ المحض کہا جاندہ ہے کہ ایڈے سچے سچے سید کہ انہاں دے نانا جان حضرت امام حسین سن تے دادا جان امام حسن سن. پھر انہاں دی اولاد چوکو بڑے بڑے اللہ دے ولی اور حضور سیدنا داتا علی حجویری بھی انہاں دی اولاد چوکو حضرت سیدنا عبدالقادر جیلانی غوث پاک بھی انہاں دی اولاد چوکو. اے او مبارک گھرانہ ہے. تو کچھ لوگ جڑے کہ بالکل جاہل نے وہ باہر بے کے بڑے مسئلے کر دیں وہ جی انہاں دے بیٹے ہی کوئی نہ ہے جڑے آئے وہ شہید ہو گئے حسن امام حسن دی اولاد ہی کوئی نہیں. ایسا نہیں ہے بلکہ حضرت امام حسین دیاں بیٹیاں دے رشتے امام حسن دے بیٹیاں نال ہوئے. جڑا ظالم آندہ ہے وہ ہے نہیں کوئی نہ تے مڑکی دے نال ہوئے. حضرات گرامی قدر حضرت امام حسن مسنہ کربلا وچ موجود اور آپ نے جہاد کیتا او دے اندر زخمی ہو گئے شدید زخمی ہو گئے اور آپ کوفہ دے اندر پھر اسما بن خارجہ نامی وہ بندہ جڑا آپ دی والدہ خولہ بنت منظور انہاں دے رشتہ دار سی وہ چونکہ کوفہ دے رہن والے ہیں انہاں یزیدیاں نو آکھ وے کے تھے انہاں نو بھی یہ اتنے شدید زخمی نے سانو دے دیو تو آپ انہوں اتھے ہی چھوڑ دیتا گیا. انہوں نے پھر آپ دا علاج معالجہ کیتا آپ درست ہو گئے. باقی قافلات دمشق دی طرف گیا. حضرت امام حسن مسنہ دے بارے بھی ذہن نشین رہے کہ آپ بھی کربلا دے غازیاں چنے اور آپ نے کربلا دی وہ جنگ لڑی وہ دے اندر آپ زخمی ہوئے. تو اللہ تعالیٰ دے جڑے نیک بندے نے ایمان آلے نے انہوں دی شان ہے انہوں چو شہید بھی ہوندے نے غازی بھی ہوندے. جنگ جتی ہوئے تے وہ دے وچ غازی بھی تے ہونے چاہی دن جڑا جنگ جت کے ہوندہ ہے جڑے شہید ہوئے انہوں دا بھی درجہ بڑا بلند ہے پر جنہاں نو اللہ نے غازی ہون دا شرف دیتا وہ بھی بڑی شان والے ہیں. تو ایک قافلہ مبارک قافلہ اسیران کربلا دا جدوں دمشق پہنچ گیا اسی پہنچے سی یہ تھے کہ وہ یزیدی فوج اس نے پہلے اعلان کروا دیتا کہ لوگو جمع ہو جاؤ ویکھو جڑا وقت دے بادشاہ دے نال ٹکر لوے او دا حال کی ہوندہ ہے ان دا بندہ کیے. تو انہوں نے پہلے شہر نو کتاباں چ لکھے سجایا ڈیکوریٹ کیتا اور اعلان کیتا کہ لوگو آؤ دیکھو لوگ جمع ہو گئے کہ باغیاں دے سر آ رہے ہیں. حضرات گرامی قدر تقریباً 1.5 ماہ تو زیادہ دا وقت ہے جیڑا کربلا شریف تو دمشق گئے اور اتھے انہوں نے ساریاں دے سر نہیں کٹے بلکہ کچھ افراد اتھے ہی شہید ہوئے اتھے ہی پھر دفن ہوئے. 14 یا اس تو زیادہ چند ایک اس سر جڑے نیزیاں تے لے کے گئے ہاشمی جوانہ دے. اور بات بڑی ہی توجہ طلب ہے زمانے نو اتھے بھی ایک رنگ مل گیا کہ لوگو دیکھو سر اگر دھڑ تو جدا ہو جائے تو جڑی انسانی جسم ہے نا جدو مر جائے فوت ہو جائے بندہ
تو ਇਹਦੇ ਵਿੱਚ ਡੀਕੰਪੋਜ਼ਿੰਗ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦੀ। ਉਹਦਾ ਮਤਲਬ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਜਿਹੜੀ ਇਨਸਾਨੀ ਬਾਡੀ ਹੈ ਇਹਦੇ ਸੈਲਸ ਤਬਾਹ ਹੋਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦੇ। ਇਹੀ ਵਜ੍ਹਾ ਹੈ ਕਿ ਸ਼ਰੀਅਤ ਆਦੀ ਹੈ ਜਿੱਥੇ ਜਿਸ ਬੰਦੇ ਦਾ ਕਿਸੇ ਵੀ ਜਨਾਜ਼ਾ ਨਹੀਂ ਪੜਿਆ, ਮੁਸਲਮਾਨ ਹੈ, ਤੇ ਉਹਨੂੰ ਦਫਨਾ ਛੱਡਿਆ ਗਿਆ ਤੇ ਉਹਦੀ ਕਬਰ ਤੇ 3 ਦਿਨ ਦੇ ਅੰਦਰ ਅੰਦਰ ਜਨਾਜ਼ਾ ਪੜ੍ਹ ਲਓ। 3 ਦਿਨ ਤੋਂ ਬਾਅਦ ਨਹੀਂ ਲੋੜ, ਕਿਉਂਕਿ ਅਮੂਮਨ ਲੋਕਾਂ ਦੀ ਉਸ ਵੇਲੇ ਤੱਕ ਜੋ ਮਈਤ ਹੈ ਉਹ ਖਰਾਬ ਹੋ ਗਈ ਹੁੰਦੀ, ਜਿਸਮ ਉਹਨਾਂ ਦਾ। लेकिन दुनिया ने वेख्या है और गली गली वेख्या है, एक तो दूजे शहर, दूजे तो त्रीजे शहर, फिर दारुल हुकूमत दिमश्क दे अंदर मुल्के शाम दे अंदर लोगों ने देखा है कि 1.5 महीने तो ज्यादा 2 महीने दे करीब अरसा गुजरिया पिया है। लेकिन इस सार जेड़े धड़ा तो जुदा होया है, इन्हां नूं वेखिया इंज लगदा जिवें जवानी विच जिवें वो सर मुबारक नाल सी ते उन्हां चेहरिਆਂ चों नूर निकलदा सी, इवें ही 2 महीने बाद भी जदों नेज़ियां ते उन्हां सरां नूं कोई देखदा सी ते उहदे चों नूर दीयां शुआवां निकलदियां। पूरी तारीख गवाह है, किते भी तुहानूं ये नहीं मिलेगा कि उन्हां दे चेहरिਆਂ दे रंग जर्द हो गए या उन्हां दे चेहरे खराब हो गए। ना ना, बल्कि दुनिया ने देखा है कि वो हस्तियां ने जिन्ना प्यासियां जामे शहादत नोश कीता है और उस तो बाद इंज लगे वदे ने कि इन्हां नूं जरूरत ही नहीं खाण पीण दी। इंज लगदा है कि जिवें यजीदियां दे उत्ते पई मुर्दगी तारी है, उन्हां दे रंग वटी गए ने सफर कर करके उस गर्मी विच रह रह के। लेकिन मुहम्मद अरबी दे उस घराने दी शान है, उन्हां दे चेहरे उस वक्त भी फुल्लां दी तरह खिड़दे पे। ताई ते किसी शायर ने आख्या है कि मोहम्मद मुस्तफा के बाग के सब फूल ऐसे हैं कि वो सब फूल ऐसे हैं जो बिन पानी के तर रहते हैं, मुरझाया नहीं करते वो मुरझाया। हजरात गिरामी कदर उन्हां शहीदां दी ये शान है कि फिर दिमश्क दे अंदर उत्थे एक गंजे शहीदा नामी जगह ते उन्हां दे सर मुबारक दफना दिते गए। लेकिन इमाम अली मकाम दा सरे अनवर उहदी भी बात सुन लो। वो ऐसा सरे अनवर है कि दिमश्क दे अंदर रहा, वो जड़ा बादशाह सी उस रख लिया। फिर वलीद बिन अब्दुल मलिक दे दौर दे अंदर उसनू दिमश्क दा एक महला है अकलान, उथे दफना दिता गया। फिर वक्त आया उथू निकलिया हत्ता के 549 हिजरी यानी करबला तू तकरीबन 490 साल बाद भी वो सर मुबारक निकालिया गया और उसनू दिमश्क दे उस महल्ले तू फिर मिस्र दे अंदर आंदा गया। जेड़ा इमाम पाक दा सरे अनवर है हुण मिस्र दे अंदर मौजूद है। जामिया अल काहिरा यूनिवर्सिटी दे सामने मशहद हुसैन नामी जगह है, इमाम पाक दे सरे अनवर दा उत्थे मज़ार है। यानी शहादत तू तकरीबन 500 साल बाद भी वो सारा आया है ना। और उस ताबूत दे अंदर भी सी, जदों बाहर भी निकालिया जांदा सी उवें खुशबू भी आउंदी सी, उवें जिथे रखिया जांदा सी उत्थे खून दे कतरे भी ताज़ा होंदे सी, ताकि दुनिया नूं पता लग जाए कि मुहम्मद मुस्तफा के बाग के सब फूल ऐसे हैं कि वो सब फूल ऐसे हैं कि बिन पानी के तर रहते हैं, मुरझाया नहीं करते वो मुरझाया। लगता है तुहानू पूरी समझ नहीं आई तो इसनू सादे अंदाज च पढ़ा ते इंज कह सकना कि इस राज से वाकिफ है ज़माने वाले, सारे जिंदा हैं मुहम्मद के घराने। मिल के पढ़ दियो तो सीना ठर जाएगा, दिल राजी हो जाएगा। सारे जिंदा हैं
محمد کے گھرانے. بھئی ایسی کوئی گواہی دنیا تے اور موجود نہیں ہے کہ 2 مہینے گرمی دے اندر کٹے ہوئے سر نیزیاں دے اتے گلی گلی پھیرائے گئے نے، لیکن انہاں سراں تے چہریاں دے نور وچ کمی کوئی نہیں ہوئی تاکہ دنیا نو پتہ لگ جائے سارے زندہ ہیں محمد کے گھرانے. اس راز سے واقف ہیں زمانے. پوری دنیا دی تاریخ دے اندر ایک شہید بھی ایسا نہیں کہ او دا دھڑ کسے اور جگہ تے دفن ہوئے اور کئی 100 کلومیٹر دے فاصلے تے جا کے پھر 500 صدیاں دے انہیں زمانے دے بعد او دا سر انور مصر دے اندر دفن ہوئے، او دا مزار مصر دے اندر ہوئے. ایک کوئی امام علی مقام نے کہ کربلا دے اندر دھڑ ستا پہ آئے اور مصر دے اندر سر آرام فرمائے تاکہ اس راز سے واقف ہیں زمانے والے سارے زندہ ہیں محمد کے گھرانے. امام علی مقام دے سر انور نو جدوں دمشق دے بازاراں دے اندر لے آیا گیا تے نیزہ بلند کیتا گیا ہے تے دوجی منزل تے ایک بندہ بے کے قرآن دی تلاوت پیا کردہ ہے کلمہ گو کلمہ پڑھن والا ہے قرآن پیا پڑھدہ ہے سورہ کاف دی تلاوت پیا کردہ ہے تے پڑھدہ اِنَّا اصحاب الکف والرقیم کانو من آیاتنا عجبا. امام علی مقام دے سر انور دے سامنے اس نے جدوں پڑھیا کہ اصحاب کاف و غار والے نوجوان انہاں دا واقعہ بڑا عجیب ہے تو حضرت امام علی مقام دا سر انور بولیا لبائیں چ جنبش ہوئی ہے. عمر بن منحال قسم چاہ کے آندے نے لوگو دمشق دے اس بازار دے اندر میں سنیا امام علی مقام نے جدوں قرآن سن بھی لیا تے اگے فرمایا اعجب من ذالک قتلی وحملی. اے قرآن پڑھن والے اے اصحاب کاف دے کئی صدیاں بغیر کھائے پیے زندہ رہن تے عجیب کہن والے انہاں دیاں 10 محرم نو اللہ کروٹاں بدل دائے سورج نو حکم دیتا ہے کہ سائیڈ تو گزر جا انہاں نو گرمی نہ لگے. فرمایا انہاں تے تعجب کرن والے بات او بھی تعجب دیئے لیکن اعجب من ذالک قتلی و حملی. اے تے میرے والویک فرمایا اے تے تو بھی زیادہ عجیب ہے کہ میرا دھڑ کربلا ستا ہے سار میرا نیزے تے قرآن دی تلاوت کردہ آؤندہ ہے. آؤ نہ مل کے پڑھو سارے زندہ ہیں محمد کے گھرانے. احادیث پاک پڑھو گے تے بنی اسرائیل دے ایک ولی دا ذکر ہے عبداللہ بن سامر ولی نے کہ جنہاں نے دین حق دی شمع روشن کر دیا اپنی شہادت نو گلے دے اندر لگایا. حضرات گرامی قدر حدیث دیاں کتاباں دے اندر درجے کہ حضرت عمر پاک دا دور آ گیا کئی صدیاں کئی ہزاراں سال گزر گئے. حضرت عمر پاک دا دور ایک جگہ تو خدائی ہو رہی ہے کہ اتھو ایک بچے دا عبداللہ بن سامر دا وجود نکلیا. اس نے اپنا ہاتھ ہی رکھیا ہے میں حدیث پاک کے کہ انہوں تیر لگا سی کن پٹی دے اتے ہاتھ رکھیا ہے جدوں صحابہ کرام دا ہاتھ سائیڈ تے کر دینے تازہ خون نکل دائے ہاتھ نو چھوڑ دینے تے واپس اپنی جگہ تے آ جاندہ ہے. حضرت عمر نو پوچھیا گیا حضور اے عجیب واقعہ ہے. فرمایا ایک اللہ دا ولی ہے تے جڑے اللہ دے ولی ہوندے نے اللہ نے انہاں نو اعزاز دتا ہے کہ انہاں دے وجود سلامت رہندے نے. حضرات گرامی قدر او تے بنی اسرائیل دا ولی ہے لیکن حسین ولیاں دا بھی ولی ہے ولی ابن ولی ہے. آپ نے کوفہ دے اندر بھی قرآن دی تلاوت کی تھی بلد الحرام شہر دے اندر بھی قرآن پڑھے آئے دمشق دے اندر قرآن سنیا تے اس دا جواب اپنے لفظاں دے کے دنیا نو پیغام دے دیتا ہے سارے زندہ
ہیں محمد کے گھرانے. ویکھو تے سید یزید دا نا ہی کوئی نہیں لیندا. یزید دی نسل مٹ گئی ہے پر حسین دا ایک پتر کربلا وچ بچیا ہے. امام حسن دا ایک بیٹا کربلا وچ شہید نہیں ہویا, غازی بن کے بچیا ہے. تو انہاں دوواں دی نسل دنیا ساری دے اتے موجود ہے. یزید مر مٹ گیا ہے, وجہ کی ہے کہ سارے زندہ ہیں محمد کے گھرانے والے. برادران اسلام میرے امام پاک دے انہاں سیران دا قافلہ جدو دمشق پہنچے آئے, لوگاں نے ویکھیا بالآخر ایک قافلہ جدو یزید دے دربار پہنچ گیا. تو یزید اتنا لعین سی, لعنتی سی, لعن اللہ علیہ وعلا انصارہ وعوانہ. اے اہل سنت و جماعت دا عقیدہ ہے, او دے تے بھی اللہ دی لعنت, او دے حمایتیاں تے بھی, او دے نال پیار کرن والیاں تے بھی اللہ دی. حضرات گرامی علامہ تفتازانی تک لکھ کے گئے کہ او دے تے لعنت. تو اس نے کیتا کی سید محمود علوسی رحمت اللہ علیہ, آپ تفسیر روح المعانی دے اندر لکھ دیں کہ اس ظالم نے جدو امام پاک دا سر انور سامنے آیا نا, کہ آپ دو ویکھ کے تے حیران ہویا تے اپنا غصہ کرن آستے اس نے چھڑی ایک کو دے ہاتھ سے سی او امام پاک دے لباں تے اور اپنے آپ دے دندام تے لگائی. جدوں وہ چھڑی لگائی سید محمود علوسی فرماندے نے اس ظالم نے ایک جملہ بولیا جڑا کہ سری کفر ہے. وہ کہنے لگا کہ میں بدر دے مقتولاں دا بدلہ لے لیا ہے. استغفر اللہ. حضرات گرامی قدر جدوں ایک کم کیتا تے اتھے ہی ایک یہودی موجود سی. وہ کہنے لگا تسی کلمہ بھی پڑھ دیو تے بدبخت ہو, تسی اے بھی حال کر دیو. انہاں کیا حضرت عزیر علیہ السلام دے نا وہ دراز گوش سدے نے گدے نو, وہ جڑا لے کے آپ گئے سی 100 سال آرام فرمایا بعد آپ بھی اٹھے جدوں تے کھانا بھی صحیح سلامت تے اس گدے دیاں ہڈیاں تے ہاتھ لگایا اللہ دے نا تے اٹھایا تے وہ واپس بن گیا. وہ آدھا ساڑھے کوڑوں دا ایک خور موجود ہے تے اسی او دی تعظیم ایڈی کرنے ہاں. او بئس القوم انتم, کہ تسی کڈی برے لوگ ہو کہ جدہ کلمہ پڑھ دیو او دے نواسے نالے کر دیو. حضرات گرامی قدر اور اس سے دربار دے اندر اے بھی ہویا ہے کہ او دیاں او گلاں جدوں سنیاں تے حضرت سیدہ ثانی زہرا سیدہ زینب سلام اللہ علیہا جنہ دا ذکر خیر پچھلے جمعہ تے کیتا ہے. آپ دی سیرت بھی عورتاں واسطے مشعل راہ ہے کہ عورت آواز آہستہ ہی رکھے, عورت بڑے سونے لہجے چ بولے لیکن اپنے محرم دے نال بولے, اپنے بھائی, اپنے بیٹے, اپنے خاوند, اپنے چچا, اپنے دادا, اپنے باپ, اپنے ماموں دے نال. لیکن حضرت سیدہ زینب پاک نے بھی سکھا دیتا کہ عورت دے اخلاق چوئے وے کہ جس لئے کوئی غیر محرم ہوئے تھی اس لئے عورت کڑک کے بولے, غصے دے عالم وچ بولے, تاکہ کسے مرض والے دے دل وچ مرض ہی نہ پیدا ہوئے. اے آپ نے کائنات نو سکھایا. اور سورہ الاحزاب وچ نبی پاک سرکار دیاں مقدس بیویاں نو مومناں دیاں ماواں نو بھی یہی حکم سی کہ پردے دے پیچھے کلام کردا ہے کوئی تے او دے نال سخت کلام کرو. اے عورت دا حسن ہے, اپنے گھراں دے اندر دسو کہ خاتون باہر غیر محرمہ دے نال پولائٹ گفتگو نہ کرے. بلکہ سیدہ زینب پاک آپ جدوں اتھے کوفہ دے دربار عبید اللہ بن زیاد دے دربار اچ بھی آپ دا خطبہ مشہور ہے. اور پھر جدوں اس لائن نے ایک گلاں کیتیاں تے سیدہ زینب پاک نے خطبہ دیتا, باقاعدہ ایک دیویں بیان کیتا جاندہ ہے. اور بیان ہی دیتا کیتا کہ یزیدیت دے وہ سارے جذبے ماند پڑ گئے, ہیبت تاری ہو گئی. اور آپ دا لہجہ, عورت دا لہجہ لگدہ ہی نہ پیا. جنہ لکھیا نے کتاباں وہ آدھے آئے انج لگدہ ہے جی میں کوفہ دے ممبر تے حضرت مولا علی خطبہ دے رہے سے. اور او ظالم تے کہہ رہے ہیں نا میں انہاں نو شہید کیتا ہے. تو آپ نے شہیدان دی شان بیان کیتی. وہ جڑا خطبہ ہے میں انہوں مختصر کراں, وقت تھوڑا ہے.
آپ نے اس خطبے نو مختصر او دا میں کراں تے یہی ہے کہ او کہن لگا سی کہ میں بڑا تیر ماریا ہے جڑا دھاڑے سراں نو تناں تو جدا کر دیتا ہے۔ حضرت سیدہ زینب دے خطبے دا خلاصہ سی، آپ نے فرمایا او ظالم تو ساڈے نال اے کیتا تے تیرا ظلم ہے، لیکن اسی اے دیتے کوئی پریشان نہیں، بلکہ میرے رب نے تے میرے بھانجے بتیجیاں نو میرے بھائیاں نو شہادت دا اعلیٰ درجہ دے دیتا ہے۔ اور آپ نے اس خطبے دے اندر سورہ آل عمران دی آیت پڑھی وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِنْدَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ فرمایا او زندہ نے تے اللہ دے ہاں انہوں نے رزق دیتا جاندہ ہے۔ حضرات گرامی قدر بالآخر آپ دے خطبے دا اثر ہے کہ یزیدی فوج دے او لوگ یزیدیت دے او ہم نوا لوگ او بھی اتھے رونا شروع ہوئے۔ یزید پلٹا کھا کے کہندہ میرا یہ مقصد نہیں سی، آپ نے فرمایا روو روو قیامت تک رونا دوڑا مقدر ہے، لیکن اللہ سانو شہادت عطا کر دیتی ہے، لوگ ساڑی شہادت تو سکھ کے جذبہ شہادت لیندے جان گے، جذبہ جہاد پیدا ہوئے گا۔ حضرات گرامی قدر بالآخر اس نے انہوں قید کروا دیتا دمشق دے اندر اور مختلف خانیاں مستورات آل محمد نو الگ، حضرت امام زین العابدین نو الگ، اور دا مقصد سی کہ کسے طریقے میری حمایت دا اعلان کرن، لیکن جڑی میں سورہ کریمہ پڑھی اللہ فرماندہ ہے والعصر قسم زمانے دی ان الانسان لفی خسر، جڑا انسان گھاٹے چے، انسان گھاٹے چنے لیکن سارے نہیں، کیڑے فیدے چنے الا الذین آمنوا وعملوا الصالحات، وہ لوگ نہیں گھاٹے جنہاں نے ایمان سلامت رکھیا، عقیدہ صحیح رکھیا، وعملوا الصالحات تے چنگے کم کیتے، وتواصوا بالحق تے حق بات تے ڈٹے بھی تے لوگاں بھی حق دی وصیت اور نصیحت کیتی، وتواصوا بالصبر تے حق تے ڈٹے بھی تے نال صبر تے ڈٹ کے لوگاں بھی صبر دی تلقین کیتے۔ آؤ نا قرآن دی سورہ دی تفسیر ذرا اتھے ویکھ لو، امام زین العابدین سرکار تے دبا ہوئے کہ لکھ دے نہ بغاوت کیتی ہے، آپ فرما دینے نا حق تے ڈٹے نے اور دنیا نو پیغام دیتا ہے وَتَوَاصَوْا بِالْحَقِّ، حق تے قائم بھی رہے، لوگاں نو تلقین بھی کر، صبر بھی کیتا۔ اور حضرات گرامی قدر اتھے دمشق دے اندر جدوں فجر دا ویلا سی نا، تہجد دا وقت تے بعد صبح پہ گزر دیئے، امام زین العابدین سرکار نو مصطفیٰ کریم دی یاد آ گئی۔ آپ نے اتھے لفظ بولے بڑا مشہور قصیدہ ہے حضرت امام زین العابدین دا، آپ نے جدوں ہوا نو مدینے جاندیاں ویکھیا تے مدینے واسطے دل کیتا، مدینے والے دی قبر انور دی زیارت واسطے، تے آپ نے لکھیا ان التیا ریح الصبا یومن الى ارض الحرم بلغ سلامی روضتاً فیہا النبی المحتشم اکبادنا مجروحت من سیف ہجر المصطفیٰ توبہ لأہل بلدت فیہا النبی المحترم۔ آپ کہندے نے کہ مدینہ پاک دی جدائی ساڑھے جگر دے ٹکڑے ہو گئے نے، کڈے خوش نصیب نے جڑے نبی پاک دی قبر انور دے قریب رہندے نے۔ آخر تے آپ لکھ دینے مصطفیٰ نو صد مار دینے، اپنی اس قید نو وے دینے، تے آپ نے عرض کی تھی یا رحمت للعالمین ادرک لزین العابدی محبوس عید الظالمی فی الموقب والمزدہم۔ عرض کر دینے پیارے نانا جی زین العابدین دی امداد کرو، ویکھو تے صحیح منظر کیسا ہے کہ پردے داراں الگ نے، میں الگ ہاں، سونیا میں نہ ظالمہ دے ہتھاں قیدی بنیا ہویا۔ آپ نے تہجد دے وقت ایک قصیدہ لکھیا، ایک قصیدہ جدوں پڑھیا ہے بعد چے لکھیا گیا۔ حضرات گرامی قدر سویر ہوئی تے یزید نو اطلاعاں پہنچ گئیاں کہ مدینہ پاک دے لوگاں بھی بغاوت کر دیتی، اور مدینہ پاک دے لوگاں دی بغاوت
ایسی سی ایسی کسے نہیں کی تھی مدینہ پاک اتنا ہے جدو خبر پہنچ گئی امام علی مقام دے شہادت دی تے وہ لوگ جمع ہو گئے انہاں کیا اسی یزید دے نال نہیں جیڑا نال نہیں ایتھے اپنی جتی لاوے جتیاں لان لگ پے انیاں انہاں جتیاں لائیاں مدینہ شریف آیا کہ جتیاں دا ڈھیر لگ گیا گل اپڑی اینو یزید نو بھی اتھے دے لوگاں تے انج بغاوت کر دیتی فلاں علاقے چ بغاوت ہے فوراً کلٹی کھا کے اس کہا میں دونوں کی پیش کر سکنا امام زین العابدین نے فرمایا ظالم اسی منگن والے نہیں اسی دین والے ہیں اسی منگن والے نہیں اسی دین والے ہیں وہ کہندا ہے اور کوئی میرے لائق ہوئے آپ نے فرمایا کوئی تیرے لائق نہیں ہاں اسی دین والے ہیں تے ساڈا حق ہے فرمایا جے کچھ تو ساڑی مننی ہے تے آج دمشق دی جامع مسجد دے اندر خطبہ زین العابدین جمعہ دا دے وے دا تے دو جائے وے کہ ساڑے نال کوئی لئین نہ بھیجی بلکہ صحابی رسول نعمان بن بشیر نے انہوں نے ساڑے قافلے نال بھیج جڑے مدینہ پاک سن چھوڑ کے ہو سکیا جی میں نو منظور ہے حضرات گرامی قدر جمعہ پڑھن والے ہو اے بھی دمشق دے بازارہ نے تکے آئے کہ امام زین العابدین سرکار جمعہ پڑھن جا رہے ہیں لیکن آپ نے لباس نواں نہیں پایا لباس نواں کوئی نہیں پایا جدید آکھے جبہ نواں پالو بڑا قیمتی جے خطبہ دینا جے آپ نے فرمایا نہیں آج میں اس سے خون آلے جبے دے نال جہاد آلے خون آلے جبے دے نال میں خطبہ دے مانگا بالآخر کوئی کہنے لگا کہ اے امام تھوڑے جبے دے اتے خون لگا ہے تے خون لگا ہوئے نماز نہیں ہوندی آپ نے فرمایا میں جنہ قرآن جاننا تسی نو جان دے آپ نے فرمایا ساڑی شان انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا میں نو اینا بھی پتا ہے کہ عام بندے نو غسل دیتا جاندہ ہے کفن ہور پہنایا جاندہ ہے لیکن شہید دی یہ شان ہے وہ دے کپڑے نہیں اتارے جاندے اسے خون آلے لباس اس نو قبر دے اندر رکھیا جاندہ ہے فرمایا میرے جبے تے کوئی عام خون نہیں ایک غازیاں تی شہیدان دا خون ہے آپ نے فرمایا میں اس خون آلے جبے دے نالی خطبہ دے مانگا حضرات گرامی قدر دمشق دی جامع مسجد ہے امام زین العابدین نے خطبہ شروع کیتا ہے تے خطبہ آؤٹ آف کنٹیکسٹ نہیں کیتا بلکہ موضوع تو ہٹ کے نہیں کیتا بلکہ آپ نے فرمایا لوگو تھانو یزید یہ دے ہم نواما نے کچھ ہور دسیا ہوئے گا لیکن قرآن کہندہ ہے وَتَوَاسَوْا بِالْحَقِّ اسی حق دی تلقین کرن والے ہیں آپ نے فرمایا میں دسنا کربلا کی میں ہوئی ہے ایدی کی ڈیمانڈ سی تے ساڑی کی ڈیمانڈ سی ایدی اندر کی نقص نے امام زین العابدین نے اس حالت دی اندر خطبہ دیتا ہے حضرات گرامی قدر کتاب آئیں میں یہ بھی پڑھے آئے کہ جدو امام پاک امام زین العابدین امام سجاد پاک آپ جدو آئے نا کربلا دے منظر دے اندر آپ نے اتھے پھر ایک ویری کربلا نو پڑھیا کہ کربلا دے اندر اس لائن دے کہن تے لوگاں نے کس طرح ساڑھے تے ظلم و ستم کیتا ہے جدوں آپ نے کربلا شروع کیتی ہے تے اس مسجد دمشق دے اندر زاروں قطار رون لگ پہ لوگ اور چیخاں بلند ہونیاں شروع ہو گئیاں گویا کہ میں اس ساری گلنوں اگر مختصر کراتے انج کہہ سکنا وا کہ امام زین العابدین سرکار آپ نے لوگاں نو دسیا کہ اے لوگو تے تسی سن لیا کہ صرف باغی نے لیکن میرے تو سنو کہ ویر کسے دا ذبا کرے کوئی ویکھے او دی ہمشیر تے پتا لگدا پھپھی سامنے ویر دے پتران دے پیری پین زنجیر تے پتا لگدا پانی بدلے پیو دے وچ ہتھاں وچن پتر نو تیر تے پتا لگدا اصغر ظلم تے ظلم ہزار ہوون صبر روے اخیر تے پتا لگدا
امام پاک نے فرمایا لوگو اللہ فرماتا ہے وَتَوَاصَوْا بِالْحَقِّ وَتَوَاصَوْا بِالصَّبْرِ تے فرمایا ویکھو اسی حق تے بھی کیویں ڈٹے ہاں اور اس تو بعد اسی صبر تے بھی کیویں عمل کیتا ہے لوگاں نوں وی درس دتا ہے حضرات گرامی قدر جدوں آپ دے جملے سی اے میرے جیا بندہ جملے کہے تے اگلے تے ایک خاص حد تک اثر ہوندا ہے امام زین العابدین نے جدوں اے جملے بولے نے تے یزید نے سمجھیا کہ ہنے ہی حکومت جاندی ہے سم بکم عمی فہم لا یرجعون دا مصداق بن چکیا سی دل تے تالے لگ چکے سن اس نے فوراً مؤذن نو آکھیا اے مؤذن کم فاذن اٹھتے اذان پڑھ خطبے والی اذان پڑھ دے تکبیر پڑھ دے حضرات گرامی قدر تاکہ جماعت کھڑی ہو جاوے حضرات گرامی قدر امام زین العابدین سرکار ممبر تو نہیں اترے مؤذن کھڑا ہو گیا ہے اس نے پڑھے اللہ اکبر آپ نے سماعت کیتا تو جی میں سنت طریقہ ہے اللہ اکبر کہہ کے آپ نے جواب دیتا ہر اذان جواب دینا چاہیے لیکن جمعے دی اذان ایسی ہے کہ او دے خاموشی نال سنو او دے صرف امام نو ایک حد تک اجازت ہے کہ وہ بھی آہستہ آواز دے اندر اذان دا جواب دے سکتا ہے ورنہ جدو جمعے دی خطبے تو پہلے اذان ہو جاندی اس تو پھر جماعت ہون تک کوئی کلام بھی نہیں کرنا چاہیے میں اگے بھی دسیا سی کہ خطبے اچ بھی انگوٹھے نہیں چمنے چاہیے خاموشی کسے نو اے بھی نہیں آکھنا تم ہی بہ جا لیکن امام پاک نو چکے اجازت سی آپ نے اے سنیا ہے اور نال جواب دیتا اس نے پھر پڑھے اشہدو اللہ الہ الا اللہ آپ نے جواب دیتا پھر پڑھ دیا اشہدو ان محمد الرسول اللہ جدوں ایک آئے تو امام پاک نے دے کندھے تے ہاتھ رکھیا فرمایا رک جا بیسل مؤذن انتم کتنا تو برا کم کر رہے ہیں تیری ایک کیسی ادا ہے کہ تو ادو محمد الرسول اللہ پڑھ رہے ہیں اشہدو ان محمد الرسول اللہ کہہ رہے ہیں ادو آل رسول نال دشمنی آپ نے فرمایا او یزید جے تکبیر ہو گئی ہے میں جماعت کرواواں گا لیکن سن لے میرے جملے سن لے تو جتنا مرضی ساڑھے تے ظلم کر لے اور لوگاں تے ظلم کر لے فرمایا ویکھ لے میرے رب دا فیصلہ ہے کہ تیرا نا آزان اچ کوئی نہیں ساڑھے نانا جان دا نا آزان دے اندر اللہ رکھیا ہے فرمایا قیامت قائم ہو جائے گی پر ساڑھے نا دے ڈنکے وجدے رہن گے تائیں تے میں آنا افضل ہے کل جہاں سے گھرانا بھائی کربلا دے اندر بھی اتھے دمشق دے اندر بھی جڑی اذان ہوئی ہن بھی جڑی اذان ہوئی ہے اودا اے وی تے مفہوم بندا ہے نا افضل ہے کل جہاں سے گھرانا نہیں بھئی نہیں مزہ نہیں آ رہا دنیا دے اکتے کتنے ایسے گستاخانے سے آبا نے جڑے لوگاں نو آندے نے جی اسی آلے نبی نال پیار دی وجہ تو انج کرنے میرا یہ دعویٰ ہے اور ہزار دلیل موجود ہے لوگوں جتنا پیار آلے محمد نال سنی کردہ ہے نہ کوئی کر ہی نہیں سکدا تائیں تیا جیسی حضرت امام حسن مسنہ دی بات کی تھی کہ وہ بھی کربلا دے غازیاں دے اندر نے اور ہون اپنا اعلان پہ کرنے افضل ہے کل جہان سے گھرانا کا نبیوں کا تاجدار ہے نانا امام زین العابدین نے گویا فرمایا ایک پل دو پل کی تھی حکومت یزید کی صدیاں حسین کی ہے زمانہ صدیاں حسین کی ہے زمانہ حضرات گرامی قدر اس تو بعد دے حالات کہ پھر کی ہویا پھر مدینہ شریف قافلہ کی میں پہنچا انشاءاللہ اگلے جمعہ تے عرض کریں کوئی کال اس تو نہیں کیونکہ ساڑھا اے بھی باعث نجات ہے کہ اسی شریعت دے مطابق آل محمد دا ذکر کر دے رہے تے کوشش کیتا کرو جلدی تشریف لے آن دی تاکہ میں بات زیادہ تو زیادہ دون سنا چکا ہوں
میری دعا ہے اللہ پاک سانو صراط مستقیم تے گامزن رکھے۔ کچھ بندے لیٹ آئے نہیں، وہ سن لو کہ اسی آغاز دے اندر بیان کیتا کہ حضرت امام علی مقام پاک دے بتیجے امام حسن پاک دے بیٹے حضرت امام حسن مسنہ بھی کربلا اور کربلا دے غازیاں چاپ شمار ہوندے نے، اتھے زخمی ہوئے بعد علاج ہویا اور مدینہ پاک آئے۔ آپ دی بھی بڑی شان ہے۔ یہ دے کہن دا مطلب ہے کہ سنی صرف امام حسین دے بچیاں نہیں مندے بلکہ امام حسن دے بچیاں دے بھی غلام نے۔ اللہ پاک مینوں دوانو سلامت رکھے، سانو عقیدہ اہل سنت تے گامزن فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔